آ کے بوا کھولیا حجرے دا تے اندر سیدہ مریم، کیلے دا موسم کوئی نہیں، کیلا بھی موجود ہے، انگور دا موسم کوئی نہیں، انگور بھی موجود ہے۔ تے حضرت زکریا نے پوچھا مریم، بولو بولو، اب پھل کتھوں آیا ہے؟ سیدہ فرمان لگیاں اللہ جنوں چاہندا ہے بے حساب رزق دیندا ہے۔ حضرت زکریا دی داڑھی چٹی، بیوی بانج، پتر کوئی نہیں، تے میں اپنے لفظاں سے کہنا پیر صاحب، ہن حضرت زکریا نے دامن پھیلا دیتا، تے دامن پھیلا کے کہندے کی ہون گے کہ ربی، بول چھڑو یار، او بول چھڑو، میری فریج چ لگ گئے ہو، اچھی ذرا بول گل کرا، قرآن وال دھیان کر، قرآن سن تے سمجھ کی کہندے نے ربی، ربی حبلی من لدنک ذریۃ طیبۃ انک سمیع الدعاء۔ اے میرے پروردگار، میں نیک دے سالے پتر نہیں دعا پیا کرنا، میں اپنے لفظاں چ کہنا، حضرت زکریا نے دامن پھیلا کے کیا ہوئے گا؟ اے میرے رب کریم، اگر تو مریم نو بغیر موسم دے پھل دے سکنا ہے تے مینوں بغیر موسم دے پتر کیوں نہیں عطا کر سکدا؟ اصلے وے بھی ایک بندہ سی تے او گیا راہ چ جاندا سی پیا سرے راہ، اونوں ترے لگ پئی، گرمیاں دا موسم سی، اونے کسے ڈیرے تے بوہا کھڑکایا، کسے ماں بہن نو کہا مینوں ترے لگی ہے، مینوں لسی پیاؤ، پانی پیاؤ۔ انہاں نے ایک گلاس لسی لے کے نا تے پورا جگ پانی او دے چ پاتا، تے او لسی کھول کے لیا کے تے انہاں آکھیا بھی لے پی۔ تے تانوں پتہ گرمیاں دے وچ جے لسی بہت ہی تھوڑی ہوے تے او ادھے منٹ بعد لسی ساری تھلے بہ جاندی ہے تے پانی اوتے آ جاندا۔ او مسافر نے گلاس پانی دا پیتا، لسی دا گلاس پی کے جدوں جگ ول دھیان ماریا تے اینے دیر نو باقی لسی تھلے بہ گئی۔ او ویکھ کے کہندا بھی تھکیا تے میں بھی بڑا سا، پر لسی میرے نالوں بھی تھکی ہے۔ گل ہے وے بھی تھکیا تو میں بھی بڑا، پر تسی میرے نالوں بھی تھکے۔ چلو کوئی گل نہیں، پاویں سمو تے پاویں جاگو، میں کوشش کراں گا تانوں جگا کے ایک دو ایتاں سنا چھڑاں۔ توجہ کر طالب علم وال۔ حضرت آدم نے رب نال گل کیتی تے رب نو آکھیا رب، اے میرے زکریا بھی بولیا تے اس بھی اللہ نو کی آکھیا، بولو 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 رب۔ ہائے اور کڑے کڑے پاسے تینوں لے جاواں، اے دیکھ دیکھ